حضرات دی وقار مینو فخر علی حدیث ہون تے، مینو فخر اپنے اکابر تے، مینو فخر اپنے منہج تے، مینو فخر اپنے عقیدے تے، مینو فخر اپنے رستے تے، مینو فخر اپنی جماعت تے۔ حضرات دی وقار کراچی تو لگ جا پشاور تک چلا جا، رب کائنات دی قسم تینو ایک علی حدیث بھی انجدہ نظر نہیں آئے گا جڑا اللہ دے پیغمبر دی حدیث نو سامنے رکھ کے اپنے پیر دی مننے، اپنی امیر دی مننے، اپنے قائد دی مننے، اپنے مفتی دی مننے، او ہور ہونگے پتہ نہیں انہاں نے قلم کتھوں لے کے آندا ہے جڑی قلم نال پیغمبر دی حدیث لکھ دینے پھر فتویٰ کسی اور دا لکھ دینے، پتہ نہیں انہاں زبان کتھوں لے کے آندی گے جڑے زبان نال پہلے پیغمبر دا نام لیندے نے پھر کسی اور دا نام لیندے نے، پتہ نہیں وہ لوگ کیویں اپنے آپ نو انہاں نے دل کتھوں لے کر کے آندا ہے جس دل اندر پہلے کملی والے دا پیار ہے پھر کسی دوسرے دا پیار ہے۔ میرے کولے بے وفائی نہیں ہو سکتی، پیدا کرن والے رب دی قسم ہے میں اس قلم نو توڑ کے سٹ نہ دیواں جڑا قلم پیغمبر دی حدیث تو بعد کچھ اور لکھن تے مجبور کرے، میں اس دل نو کڈ کے پارا پارا نہ کر دیواں جڑا دل کملی والے دی محبت تو بعد کسی دوسرے دی محبت تے مینوں مجبور کرے، میں زبان نو گدی چو کھچ نہ لواں جے میری زبان کملی والے دے نام تو بعد کسی اور دا نام لین تے مجبور کرے۔ ساڈے تے فتوے لاؤ تہاڈی مرضی ہے لیکن گل مننی پے گی اہل حدیث دی زبان بھی وفادار ہے، اہل حدیث دا دل بھی وفادار ہے، اہل حدیث دی قلم بھی وفادار ہے۔